محبت کا نظرانہ پیش کریے. صلاۃ والا آلکا و صحابیکا و سلم علیکہ یا حبیب اللہ. میرے نہایت ہی قابل عزت قابل قدر اسٹیج کی زینت بنے علماء کرام اور پنڈال میں بیٹھنے والے عاشقان مصطفیٰ کو میری طرف سے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بعد السلام. جیسا آپ کے بخوبی علم ہے، آج کی یہ خوبصورت محفل چودھری الیاس صاحب نے اپنے گھر میں منعقد کی. اللہ پاک کی بارگاہ میں دعا گو ہوں کہ مالک کونین ان کے گھر پر لاکھوں کروڑوں برکتوں کا نزول فرمائے، اور ہم سب کو بھی حضور کے ساتھ سچی پکی محبت کرنے کی توفیق عطا فرمائے، حضور کے ساتھ بھی محبت کرنے کی توفیق عطا فرمائے، حضور کے آل کے ساتھ بھی، حضور کے صحاب کے ساتھ بھی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت رضی اللہ تعالیٰ عنہ آپس وچ دوواں دا ملاپ ہویا نا. ابو بکر علی وال ویکھ کے تے مسکرائے، علی ابو بکر وال ویکھ کے تے مسکرائے. ابو بکر پوچھے علی تسی میرے وال ویکھ کے تے کیوں مسکرائے ہو؟ فرمایا ابو بکر میں نے تہاڈا مقام یاد آ گیا. علی نے پوچھا کہ میں نے تہاڈا مقام یاد آ گیا. علی نے پوچھا ابو بکر کے مقام یاد آیا؟ فرمایا حضور فرمایا سی کہ جنت وچ اسے جانا ہے جنہوں علی چٹ دین دے. ایتا کو نا بندہ ادھر باہر جائے تو ویزا شیزا کو پھنکا نہ بولا ہے تو نہیں جان دینا آنے کچھ ہے کچھ نہ دکھا نہ آئی پنڈی نہیں جان دینا. انہوں نے کہا کہ جنت وچ اسے جانا ہے جس نو علی چٹ دین گے. تے ابو بکر پوچھے علی تسی میرے وال ویکھ کے تے کیوں مسکرائے ہو؟ فرمایا میں نے تہاڈا مقام یاد آ گیا. فرمایا کہ مقام یاد آیا؟ فرمایا کہ ایک حضور فرمایا سی علی چٹی انہوں دینی ہے جدے دل وچ ابو بکر دا پیار ہو. علی چٹی انہوں دینی ہے جدے دل وچ ابو بکر دا پیار ہونا ہے. اس لیے آسانوں حضور دے نال بھی محبت، حضور دی آل دے نال بھی، حضور دے صحاب دے نال بھی. میں پنڈی تو چڑھ کے باہروں باہر اتنے ہی آیا. الیاس صاحب نے ضد کی تھی، انہوں نے کہا تسی محفلی چاہنا ہے. میں انہوں دی بڑا مشکور ہاں. انہوں نے کہا آنا ہی آنا. وہ نیک آ گیا کہ تسی نہیں جانا کم بڑا ہے. میں کمانو رہن دے حضور دی محفلی چاہنا ہے. کمان چھوڑ نہ اسی نہ لایا روزی اس نے ہاتھ پہ کوئی نہیں تو نہ دیا تو محبت نہ رہوں سارے بندے. میں جناب میرے تو عزیز سارے بندے تو سے اچھی محفل سنا سن. میں نہیں انشاءاللہ کوشش کرسا جڑا کچھ جاننا پر محبت نہ سارے مندے ایک بڑی لڑی کیا درود پڑھنا ہے. محبت ہے بڑا صلی اللہ علیہ بندے تھوڑے ہون کوئی گا نہیں. اس گھروں نہیں ڈریاں وہ بندے تھوڑے محبوب کی محفل کو محبوب ہی سجاتے ہیں. آتے ہیں وہی جنہیں سرکار بلاتے ہیں. اور سرکار میں نے بندہ ایک لبا نا پیٹی میرا دوست سی وہ مزدور سی. تو کہنے لگا میرے نال ایک بڑا بندہ گیا چودھری صاحب میرے نال گیا تو نماز دا ٹائم ہویا تو میں رک کے میں کیا سرکار میں نماز پڑھنی ہے پھر چلنا آگے. انہوں نے کہ موبائل کاٹ کے نا جلدی جلدی جیب بھیجوں. انہوں نے کہا چل ٹھیک ہے یار میں کال آ گئی ہے تو نماز پڑھ میں آنا. وہ کہنا میں چلے اندر گیا نا میں نماز پڑھی تو دیر لگی میرا دل ہی نہ کرے میں مسجد چو باہر جاؤں. چودھری صاحب یاد ہی نہیں رہے میرا دل ہی نہ کرے میں باہر جاؤں. انہوں نے کہا باہر آواز ماری. انہوں نے کہا عمر باہر آ یار لیٹ ہو رہے ہیں. انہوں نے کہا آ رہے ہیں. پھر جب 10-15 منٹ گزرے نا انہوں نے کہا عمر باہر آ کون تینوں باہر نہیں آن دینا. انہوں نے کہا میں نے وہی نہیں باہر آن دینا جنہوں تینوں اندر نہیں آن دیتا. وہی سبحان اللہ آپ کو کوئی نہیں سردی شردی کو نہیں. اللہ خیر سارے جوان بیٹھے ہو سردی مکی جانی ہے. انہوں نے کہا کہ جس تینوں اندر نہیں آن دیتا وہ ہے میں نے باہر نہیں آن دینا. آئے تک بندہ آکھے نا میں نماز نہیں پڑھ جانا مسجد چھوڑ تیری کہ ضرورت ہے تو مسجد کی نماز نہ پڑھ دے اور اللہ تینوں اپنی بارگاہ سے شرکا کرتا تیری کہ ضرورت ہے. آج تک چودھری صاحب الیاس صاحب بلایا میں تو نا محبت نال پنڈی تو آیا. انہوں نے کہا جی تسی آنا ہی آنا. میں کہ یار ناراض ہو جا سنے پہنچنا ہی پہنچنا ظاہری گل. اللہ بلائے تے بندہ نہ آئے ضرورت بننی ہے کسی کی. اللہ بلائے تے بندہ نہ آئے ایک ضرورت بندی ہے تے محبت نال حضور دے برگاہ درود پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا
گل سنا رہے ہیں اگر وہ گل تھوڑی سمجھ جائے تو پھر تسی ڈٹ کے پڑھنا سبحان اللہ سنائی جدہ کھائیے ہوتا جدہ کھائیے ہوتا گائیے جنہوں یقین ہے میں آج تک حضور دا ہی کھا کے پڑھیا وہ ہاتھ چکے آکے سبحان ماشاءاللہ وہ کم اتھے ہی رکھنا کڑی کڑی پانی نہ کرا تو میری آنکھ میری نہیں آنکھ گل سنیا کوئی مدینہ دی کھجور ہوئے وہ کوئی مدینہ دی کھجور ہوئے اوے آقا سن لیں دے وہ پانے عاشق دور ہوئے انہوں نے خبر ہو جانی ہے تسی گھبرایا ہے نا ٹٹی دا اوے آقا سن لیں دے میں عاشق دور ہوئے آسمانی تار آئے ہوئے آسمانی تار آئے او کملی سبنو تیرا سہارا او کملی والیا او سبنو تیرا سہارا صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ وسلم علیہ اجر اسود تو کسے سوال کیتا اجر اسود تو کسے سوال کیتا تیرا رنگ کیوں ہے کالا ہے تیرے اندر کیڑی خوبی ہے تینوں ہر کوئی چمن والا ہے تے اجر اسود نے موڑ جواب دیتا لئی چم دی میں نو چم گیا کملی او میں نو دنیا ایسے لئی چم دی میں نو چم گیا کملی والا اور جنہیں آئے نے آپ دی بزم اندر لج پالا دے سارے بلائے ہوئے نے انج لگدا مینوں فیضانیت ہے کملی والے تشریف لے آئے او انج لگدا مینوں فیضانیت ہے کملی والے تشریف لے آئے ہوئے کڑی کڑی کی کڑی والو ویکھنا بیٹھے ہوئے ہو نا جڑے بیٹھے آؤ سبحان اللہ کڑی مڑی کی کڑی نو ویکھنا ہے تو کڑیاں حضور دے نہ کر دے تیری زندگی دا بٹن ہتھیوں دے پاویں تاں کر دے پاویں ٹھائے اور تینوں واسطہ ایلی
بخشاں سب امت کملی والے نکی جی ہاں رب آکھیا بخشاں سب امت کملی والے نکی جی ہاں کر دے اور کوئی ماں نہیں کوئی ماں نہیں نبی اے ماں ورگی کوئی ماں نہیں نبی ماں ورگی تے پتر کوئی نہیں سکنے ورگا اس ماں دا جگرا ویکھ ناس جنے واریا پتر حسین اوئے اس ماں دا جگرا ویکھ ناس جنے واریا پتر حسین ورگا میاں صاحب کے لکھیا انہاں آکھیا سیہاں اُتے مکھن پکانا سیہاں ہوتے مکھن پکانا ڈاڈا اوکھا کم دے بچے دے کے دین بچانا سخی حسین دا کم بچے دے کے دین بچانا سخی حسین دا کم ہے عاشق ہر کوئی بندہ ڈنگی پگڑی تار کے عاشق بنیا لال علی دا نوک نیزے دی چڑھ حضرت عاشق بنیا لال علی دا نوک نیزے دی چڑھ کے محمد رب صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ یہ کلام دا میں نے حکم دیتا گیا میں تو انہوں سنانا ہے محبت نہ جڑا عاشق مصطفیٰ آیا گھبرانا نہیں اس محفل وچ جڑا آیا یہ جڑی محفل ہے بدبختاں دی نہیں خوش بختاں دی حضرت یہ محفل خوش بختاں دی ہے بدبختاں دی نہیں اور جڑا میرا جیسا بدبخت اس محفل وچ آ جائے پھر اس بدبخت نہیں رہنا بلکہ خوش بخت بن جانا انہوں پھر بدبخت نہیں رہنا کیونکہ حضور دی محفل ہے نا اتھے جڑا آیا انہوں محبت نہ تسی پڑھنا ہے تھلے آقا دا مولا اتے عرش مولا تھلے آقا دا مولا اتے عرش مولا جڑ جاندنے مدینے ہوتے کرن لائلا جڑ جاندنے مدینے ہوتے کرن لائلا وہ جڑ جاندنے مدینے سو رب دی انہاں دا بیڑا پار ہوتا عاشقاں سون دیاں گلیاں چ رب دا دیدار ہوندا ہے عاشقاں سون دیاں گلیاں چ رب دا دیدار ہوندا ہے عاشقاں سون دیاں گلیاں چ رب دا دیدار ہوندا ہے عاشقاں سون دیاں گلیاں چ رب دا دیدار ہوندا ہے چاونا لیا کدیاں جالیاں نو چملا چاونا لیا کدیاں جالیاں نو چملا شہر مدینہ دیاں گلیاں چکملا شہر مدینہ دیاں گلیاں چکملا جنوں آقا چاندے آنو دار تے بلاندے نے جنوں آقا چاندے آنو دار تے بلاندے نے پھر او دی جولی وچ لکھاں سکھ پاندے نے پھر او دی جولی وچ لکھاں سکھ پاندے نے ہن گل کیڑی ہے توجہ کرنی ہے ایتھے نقداں دے سودے سارے ایتھے ادھار کوئی نہیں ہونا ایتھے نقداں دے سودے سارے اوتھے نہیں ادھار ہوندا ہے عاشقاں سون دیاں گلیاں چ رب دا دیدار ہوتا ہے عاشقاں سون دیاں گلیاں
गलियां च रब दा दीदार होंदा है किसे भी न दितिए अज़ा बिलाल जई किसे भी न दितिए अज़ा आका तू वारदा सी अपनी ओ जान आका तू वारदा सी अपनी ओ जान खाने दा कोड़े मुंह बोलदा नी को खाने दा कोड़े मुंह बोलदा नी ओ अग ते लटा के ते डोलदा नी ओ अग ते लटा के ते डोलदा नी ओ जिन्नू इश्क नबी दा हर दम चढ़िया हुबार रहंदा है आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार होंदा है आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार होंदा है करबल विच जिन बछड़े चुआए करबल विच जिन बछड़े खुआए शिकवे हुसैन दी जुबान ते न आए शिकवे हुसैन दी जुबान ते न आए जान दे के दीन यारो नाने दा बचाया जान दे के दीन यारो नाने दा बचाया नेज़े उत्ते चाड़ के कुरान भी सुनाया नेज़े उत्ते चाड़ के कुरान भी सुनाया वो जिन्नू आले नबी नाल हर दम प्यार रहंदा है आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार होंदा है आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार होंदा है आशिकां नूं सोने दियां गलियां च मोहब्बत पढ़ो सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह साहब का हुक्म है नसीरुद्दीन नसीर दा लिखा कलाम है कलमे शरीफ है मोहब्बत ना जड़ा भी आशिक होया हाथ थले नहीं रहना चाहिए सारे डट के पढ़ना यही कलमा साड़ी पहचान है ये कलमा साड़ी पहचान है मोमन है कोबर भी चीज से कम आना है हशर भी चीज से कम आना सारे मोहब्बत ना पढ़ना है नसीरुद्दीन नसीर लिखा है पढ़िए ला इलाहा इल्लल्लाह पढ़िए ला इलाहा इल्लल्लाह परेशान नहीं होना हाथ चुके आखो पढ़ो या सरवर आलम या सरवर आलम कि आवाले उन्हीं से जा कहना आवाले उन्हीं से जा कहना सुनता है खुदा सुनता है खुदा का कहना मक्की मदनी का क्या कहना पढ़ो ला इलाहा या सरवर आलम या सरवर आलम एक शक्ल दिखाई जाएगी
سیرت السیر کیا لکھتے ہیں؟ آپ کہتے ہیں جب بندہ مر جاتا ہے نا، قبر کی، آپ کہتے ہیں میں قبر کی آپ کو ایک دو عادتیں بتاؤں، ایک دو وہاں کی رسمیں بتا دو، وہ کیا ہیں؟ کہ ایک شکل دکھائی جائے گی، تصدیق کرائی جائے گی، تقدیر بنائی جائے گی، پڑھو لا الا اللہ حق لا الہ یا سرور عالم یا سرور عالم۔ صرف ملوک سنانا ہے، دو چار پھر میری حاضری مکمل۔ ایک بار سبحان اللہ سناؤ سارے، اندر والے کو پریشان لگنے والا ہاں تیری ہے، اس طرح زورنا سبحان اللہ کون سے ہم لوگ سن سکتا میرا خیال آپ سے جوش ہے۔ حضور میاں صاحب فرماتے کہ اے دنیا او دن چار دیاڑے تے کیے تو لے جانا، یار بنا لے او کملی والا، تے جے تو جنت ہو جانا ہو۔ حضور میاں صاحبہ فرماتے اے دنیا او مسافر خانہ، تے کوئی آوے کوئی جاوے، کس دی جرت محمد بخشا، اتھے پکے ڈیرے لاوے ہو۔ حضور میاں صاحبہ فرماتے اسلانا اونے کی کری کہ نسلاں تک نہیں بھول دے، بریاں نال سنگت لائیے، تے پٹھیاں چالاں چل دے ہو۔ حوالے رب دے تے میلے چار دیوان دے، اس دن عید مبارک سی، تے جس دن پھر ملیں گے ہو۔
اتنا کریا ہے میری حاضری نو اپنی بارگاہ قبول فرمان. اور تسی جتنے بندے آئے ہو بڑی ماشاءاللہ سونی رونق ہے, جتنے بندے آئے ہو اللہ سب بندے حاضری اپنی بارگاہ قبول فرمان. میں تو سیاکار تھا اچھوں میں آ گیا, میں تو سیاکار تھا اچھوں میں آ گیا, جب سے میرا نام تیرے منگتوں میں آ گیا. اور ناصر یہ سارا فیض ہے آل رسول کا, چھوٹا سا نام بھی بڑے ناموں میں آ گیا. ماشاءاللہ.